کون امام ربانی شیخ احمد سرہندی فاروقی رحمت اللہ علیہ، جنہاں نے اپنے دور دے اندر اکبر دے فتنے دا ڈٹ کے مقابلہ کیتا۔ اکبر بادشاہ مغلیہ دور دا بادشاہ، انہیں اپنی بادشاہت دی خماری دے اندر، نشے دے اندر انہیں ایک آئین اکبری بنایا۔ کافراں ہندوان سکھاں ساریاں نو خوش کرنا واسطی گول مول انہیں مذہب بنا لیا۔ آئین اکبری نام انہوں دین الہی دا دیتا۔ آئین اکبری دیاں شکاں کی سن مسجد دے مندر دا رتبہ برابر۔ آئین اکبری دیاں شکاں کی سن عورت دا پردہ ختم، متھے تلک لگانا جب ہندو لوگ لگا دینے، متھے تلک لگانا جائز قرار دیتا گیا۔ گائے دی قربانی، گائے ذبح کرن تے پابندی لگا دیتی گئی تاکہ ہندو لوگ ناراض نہ ہون۔ گائے دے ذبیحت تے پابندی لگا دیتی گئی۔ وقت دے بادشاہ نو سجدہ کرنا جائز قرار دیتا گیا، حتیٰ کہ سنو کلمے تک تحریف کر دیتی گئی، ختم نبوت تے ڈاکہ ماریا گیا۔ لا الہ الا اللہ محمد الرسول اللہ کہن دی بجائے لا الہ الا اللہ اکبر خلیفۃ اللہ پکارن لگ پے، لوگ اکبر دا کلمہ پڑھن لگ پے۔ اندازہ کرو کس قدر حالات خراب ہو چکے ہیں۔ اسلام دے اوپر بڑا حملہ کیتا گیا، اسلام دیاں سرحداں نو پامال کیتا گیا۔ اس دور دے اندر بڑے بڑے بک گئے، دب گئے، ٹھر گئے۔ وقت دے بادشاہ دا کون مقابلہ کریں؟ اس دور دے اندر جڑا میدان چ نکلیا مجاہد اسلام، بے باک عالم دین، مبلغ اسلام، امام ربانی شیخ احمد سرہندی فاروقی حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ، آپ نے اکبر بادشاہ نو خبردار کیتا یہ جڑا آئین اکبری دین الہی دے نام تے تو رائج کیتا ہے، اسلام دیاں حداں نو پامال کیتا ہے، اسلام دی سخت خلاف ورزی کیتی ہے، میں دی پرزور مذمت کرنا۔ اکبر بادشاہ نے اپنا سٹیٹس، اپنا وقار بلند کرنا واسطے لوکاں نو پتہ چلے میرے نال بندے زیادہ نہیں، آئین اکبری دے حمیتی زیادہ نہیں، انہیں بہت بڑا جلسہ رکھیا، عالی شان انہیں سٹیج بنوایا، پنڈال تیار کیتا، او دے ہواری آ گئے۔ دوسرے پاس اللہ دا ولی مرد کلندر، کوئی سٹیج نہیں، کوئی لمبا چوڑا پنڈال نہیں، آپ زمین تے بیٹھے نہیں، آپ نے زمین تے بیٹھے ہوئے ہو۔ اپنے عقیدت مند جتنے بھی آپ دے سن انہاں دے آسے پاسے لکیر کھچ کے آپ نے حصار قائم کر دیتا۔ ادھر اکبر بادشاہ دا جلسہ شروع ہو گیا، غیرت خداوندی جوش وچ آئی، میرے پیارے دی توہین واسطے جلسہ رکھیا گیا ہے۔ اللہ کریم نے ایسا طوفان چلا دیتا، ایسی اندھیری چلا دیتی، سٹیج اکھڑ گیا، پنڈال اکھڑ گیا، پگدڑ مچ گئی۔ ایک بانس اکبر بادشاہ دی پڑپڑی چ لگیا، او یو بانس او دی جان دا سبب بن گیا، واصل جہنم ہو گیا۔ اندازہ کر اللہ دے ولی دا مقام ویکھ، اللہ دے ولی دی شان ویکھ۔ ایک پاسے طوفان پگدڑ مچا رہا ہے، پنڈال اکھڑ گیا، دوجہ پاسے اللہ دا ولی درویش بیٹھا ہے، آسے پاسے ہماری آپ دے عقیدت مند بیٹھے نے، انہاں نو پسینہ آ رہا ہے، ذرا پر ادھر طوفان دا اثر کوئی نہیں۔ عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے، عقل ہوتی تو اللہ کریم دا فرمانی حدیث قدسی بزبان مصطفیٰ
جڑا میرے ولی دی توہین کردا میرے ولی دی گستاخی کردا او دا میرا او دے خلاف اعلان جنگ من عاد لی ولیا فقد آذنتہ بالحرب عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے یہ گھٹائیں اسے منظور بڑھانا تیرا اکبر بادشاہ ہلاک ہو گئے او دا پتر جہانگیر تخت نشین ہوئے حق تو ایسی پتر کوئی عقل دی کوڑی لیندہ پتر سمجھدار بندہ او بھی باپ دی روشتے چل پہ او دے کن پڑیں گئے باقی سب عوام ٹھیک ہے احمد رضا شیخ احمد سرہندی مجدد الفیسانی وہ مولوی توڑے خلافی جہانگیر بادشاہ نے اپنے دربار میں بلایا آپ آئے آپ نے عام درباریاں طرح سجدہ نہ کیتا آپ اندر داخل ہوئے وہ کہنا جناب تنوں دربار دے آداب دا پتہ نہیں آپ فرما دینے کی آداب نہیں جڑا بھی درباری آؤندا آکے سجدہ کردہ امام ربانی شیخ احمد سرہندی حضرت مجدد الفیسانی رحمت اللہ نے فرمایا سجدہ سوائے خدا دی ذات تو اور کسے نو جائز نہیں میں سجدہ کرانگا اپنے رب دی اگے کرانگا اور کسے دی اگے میں چکانگا نہیں انہیں سرے عام جدو اپنی بےعزتی محسوس کی تھی ایک عام چھوٹے کمرے وچ بیٹھ گئے ہو آرڈر کیتا ایسی پائی ہو شیخ احمد نو چھوٹے کمرے دے اندر لے کے آو کمرے جاندہ راستہ چھوٹی کھڑکی سی وہ دی سوچ کی ہے کھڑکی چوں جدوں گزرے گا سر نیواں کر دویں گا میں کہاں گا پرے دربار میرے سامنے چکیا نہیں کمرے دے اندر میرے سامنے چک گئے آئے چک کے اندر داخل ہوئے اللہ دا ولی امام ربانی شیخ احمد سرہندی فاروقی اس لعنتی دا ارادہ جان گئے آپ نے پہلوں اندر سر داخل نہ کیتا آپ نے پہلوں اپنے قدم داخل کیتے پھر تڑ داخل کیتا آخر دے اندر اپنا سر داخل کیتا انج سمجھو انہوں جتیاں دا شیشہ دکھایا تو کہنا ہے سر چکا میں سر نہیں چکاواں گا میں تیرے سامنے جتیاں دا شیشہ کرانگا انہیں کیا ہے تو پہلے نالوں بھی ود گئی انہیں قلعہ گوالیار دے اندر جمیں اڈیالہ جیل ہے قلعہ گوالیار دے اندر آپ نو بند کر دیتا اللہ دا ولی ثابت قدم ہے اللہ دا ولی ڈولیا نہیں اللہ دا ولی کبرایا نہیں ارادے جن کے پختہ ہو نظر جن کی خدا پر ہو تلا تم خیر موجوں سے وہ گھبرایا نہیں کرتے امام ربانی شیخ احمد سرہندی فاروقی رحمت اللہ علیہ قلعہ گوالیار دے اندر آپ واضح و تبلیغ فرما رہے نہیں قیدیاں آپ اصلاحی پیغام دے رہے نہیں انہوں کامل مسلمان بنا رہے نہیں کافران کلمے پڑھا کے مسلمان کر رہے نہیں ذرہ پر بھی پچھے دی فکر نہیں اپنے آپ پتران دے نام جڑا لیٹر لکھیا پتران اے نہیں آکھیا میں مجبور ہاں میں پریشان ہاں نانا
بلکہ اپنے بچیاں نو تلقین کر دینے بیٹا میری فکر نہ کرنا 5 ٹائم دی نماز پابندی نال پڑھنا قرآن کریم دی تلاوت کرنا شب و روز اللہ دی یاد وچ گزارنا ہے آخر وقت بھی آیا جہانگیر بادشاہ دی بیٹی نو خواب دے اندر نبی کریم علیہ السلام آئے نبی کریم علیہ السلام نے اپنا چہرہ دوجی طرف کر لے بار بار بیٹی عرض کر دیا سرکار تسی اپنا جلوہ کیوں نہیں دکھا رہے نبی کریم علیہ السلام نے فرمایا میں تیرے باپ تے ناراض ہوں تیرے باپ نے ایک میرے دیوانے نو اسلام دے مبلغ نو اسلام دے مجاہد نو قلعہ گوالیار چ بند کیتا ہوئے ہو میں توڑے تے ناراض ہوں بیٹی نے خواب اپنے باپ نو سنایا باپ جہانگیر بادشاہ قلعہ گوالیار جو پہنچے ہو جا کے کہندے حضور معذرت توڑی رہائی دا میں حکم دینا تسی رہا ہو جاؤ واہ امام ربانی شیخ احمد سرہندی آپ فرما دینے جس وجہ تو میں قلعے وچ بند کیتا گیا ماں جب تک عین اکبری جڑا تساں غلط قانون بنایا اسلام دی سخت مخالفت کیتی ہے جب تک انہوں معطل نہیں کرو گے انہوں کینسل نہیں کرو گے ختم نہیں کرو گے میں قلعے تو باہر نہیں آواں گا جہانگیر بادشاہ نے فوراً عین اکبری ختم کرنے دا کینسل کرنے دا آرڈر جاری کیتا امام ربانی شیخ احمد سرہندی فاروقی رحمت اللہ علیہ فرما دینے اے جہانگیر بادشاہ میں تیرے تے اتنا راضی ہو گیا تو اسلام دے خلاف جڑا قانون بنیا سی انہوں ختم کر دیتا اور وعدہ کیتا ہے مسجدہ جڑیاں شہید ہوئیاں نے انہوں دوبارہ تعمیر کیتا جائیں گا دربار دے سامنے گاواں ذبح کیتیاں جان گیاں تمام تر سلسلے بحال ہو جان گے میں تیرے تے اتنا خوش ہوں روز قیامت جدوں اللہ کریم فرمائے گا اے احمد شیخ احمد جنت وچ چلا جا ادوں تک میں جنت وچ نہیں جاواں گا جدوں تک میں تینوں باہوں پکڑ کے نال نہ لے جاواں